الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه
ہما قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ کچھ اعمال ایسے نے جڑے اللہ نے اپنے نبی دے ذریعے ساڈے تے فرض فرمائے نے، انہاں اعمال نو ترک کرن والا چھوڑن والا انسان اللہ پاک دے ہاں گناہگار بھی ہوئے گا اور او دے کولوں سوال بھی کیتا جائے گا۔ اور کچھ چیزاں ایسیاں نے جڑیاں فرض نہیں نے، نبی علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں نے، انہاں نو چھوڑن والا انہاں نو ترک کرن والا گناہگار نہیں ہوئے گا، اللہ دے ہاں جواب دہ بھی نہیں ہوئے گا، لیکن انہاں سنتاں نو اپنان والے انسان نو اللہ رب العالمین بہت سارے اجر دے نال ضرور نوازے گا۔ لہذا یہ سمجھ کے کہ سنت دا چھوڑنا گناہ نہیں، کوئی گل نہیں اسی عمل نہیں کر دے چھڑ دینے ہاں، یہ بھی بات درست نہیں۔ مجمع الزوائد دے اندر روایت آندی ہے جناب سیدنا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی آپ بیان کر دینے، لوگاں تے ایسا زمانہ آ جائے گا کہ ہر سال لوگ نویاں نویاں بدعتاں جاری کر لین گے اور نبی علیہ السلام دیاں سنتاں نو چھوڑ دین گے۔ ایدہ نقصان کی ہوئے گا کہ بدعات زندہ ہو جان گیاں اور سنتاں مردہ ہو جان گیاں۔ اور امام ابن قیم رحمت اللہ تعالی علیہ فرما دے نے کہ اگر اسی سنتاں نو چھوڑ دئیے تو ایک وقت ایسا آئے گا کہ سنت دا وجود ختم ہو جائے گا، او دے آثار مٹ جان گے، او دے نشانات ختم کر دیتے جان گے۔ یعنی ایک سنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی او مینوں پتہ ہے، تو آڑے بھی جو کسے نوں پتہ ہے سنت ہے، لیکن اسی او دے تے عمل نہیں کر دے۔ جڑی ساڑے تو اگلی نسل آئے گی، اگلی جنریشن آئے گی، انہوں پتہ ہی نہیں ہوئے گا۔ آہستہ آہستہ جدوں اسی عمل نہیں کرنا، ساڑے تو اگلیاں نے بھی نہیں کرنا، ادھے تو اگلیاں نے بھی نہیں کرنا، امام صاحب فرمان دینے ایویں نبی پاک علیہ السلام دیاں سنتاں مردہ ہو جان گیا۔ لہذا یہ سمجھ کے کہ سنت دا حساب کتاب نہیں ہونا، سنتاں نو چھوڑ نہیں دینا چاہیے، یہ ساڑے واسطے ایک بونس ہوندا ہے۔ آج میں تسی ویکھ دے ہو بہتیاں نوکریاں دی نہیں، خطیب لگنا ہوئے نا گورنمنٹ دا تو انہاں لکھیا ہوندا ہے جی اے چیز ریکوائرمنٹ، یہ دا درس نظامی ہونا چاہیے، وفاق دا فاضل ہونا چاہیے، سکول دی اتنی تعلیم حاصل کیتی ہونی چاہیے، اور اگر انہیں قرآن پاک حفظ کیتا ہوئے تے او دے انہوں اضافی نمبر ملن گے۔ کیوں جی ہوندہ ہے کہ نہیں؟ یہ ہنو دے واسطے کی اضافی نمبر نے انہیں حفظ کیتا ہے، انہوں مطلوب نہ بھی ہوئے پھر بھی وہ اضافی سمجھ کے نمبر دے رہے نے۔ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جڑا بندہ اپنائے گا، اگرچہ او دا حساب نہیں لیکن اللہ انہوں دا اجر ضرور عطا کرے گا۔ اسی سنتاں نو بڑا ہوڑا سمجھ لے، یہی وجہ ہے کہ ساڑھے معاشرے اندر اسی بہت ساریاں چیزاں نبی پاک علیہ السلام دی سنت تو جڑیاں ثابت نے نا وہ اسی چھاڑ دیتی ہیں، اللہ ماشاءاللہ لوگاں نو پتا ہوئے گا یا لوگ عمل کر دے ہوں گے۔ آج میں تواڈے سامنے انہاں چند چیزاں دا ذکر کرنا ہے تاکہ
اگر سانو یاد نہ ہوئے تے یاد ہو جائے تے جے یاد ہوئے تے اللہ سانو انہاں سنتاں تے عمل کرن دی توفیق نصیب فرما دے. آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا. الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نادل فرمایا. اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا الْقِبْلَةَ الَّتِي كُنْتَ عَلَيْهَا إِلَّا لِنَعْلَمَ مَنْ يَتَّبِعُ الرَّسُولَ مِمَّنْ يَنْقَلِبُ عَلَىٰ عَقِبَيْهِ وَإِنْ كَانَتْ لَكَبِيرَةً إِلَّا عَلَى الَّذِينَ هَدَى اللَّهُ وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ. خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر کے دنیا کائنات دے لوگاں نو پیغام دیتا. کائنات دے لوگوں اساں اپنے نبی علیہ السلام دے کولوں جڑے عمل کروائے میں آسان لفظاں دے اندر سمجھاواں. اللہ دسنا چاہندے نے اسی وہ عمل کروا کے ویکھنا چاہنے آ کیڑے بندے نے جڑے نبی دے طریقے تے چل دین. کیڑے بندے نے جڑے نبی پاک علیہ السلام دی سنت تے چل دین. کیڑے بندے جڑے نبی پاک علیہ السلام دے رستے نو اختیار کر دینے. حضرات دی وقار لہذا سنتاں اپنانیاں چاہیدیاں مردہ نہیں کرنا چاہیدہ سنتاں نو. آئیے ذرا غور کرنا توجہ کرنا. نبی پاک علیہ السلام دیاں سنتاں زندہ کرنا کتنے ثواب والا کتنی اہمیت والا کام میں. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دل. نبی پاک علیہ السلام نے فرمایا من احیا سنتا من سنتی. کائنات دے لوگوں جیڑا بندہ میریاں سنتاں دے اندروں ایک سنت زندہ کرے گا اور اس بندے بل ویغ کے لوگ سنت اپنا لین گے. اللہ پاک فرما دین اے جڑے بندے سنت اپنا لین گے سنتاں تے عمل کر لین گے اللہ پاک سنتاں تے عمل کرن والے نو بھی ثواب عطا کرے گا اور سنت زندہ کرن والے نو بھی اللہ اجر عطا کر چھڑے گا. اللہ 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 یعنی میں ایک کام کرانا نبی پاک دی سنت سمجھ کے تے مینوں ویکھ کے تسی کرو یا تانوں ویکھ کے میں کراں. نبی پاک علیہ السلام فرماندے نے اینو عمل کرن دا ثواب ہوئے گا تینو سنت زندہ کرن دا ایدے نال اللہ پاک ثواب عطا کر چھڑن گے. اللہ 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 لہذا نبی پاک علیہ السلام دیاں سنتاں اپنے فائدے لئی سانو اپنانیاں چاہیدیاں نے. بلکہ امام احمد رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں نبی پاک علیہ السلام دی جدوں کوئی بھی حدیث لکھی ہے کوئی بھی حدیث بیان کیتی ہے آپ دی سنت کوئی بھی بیان کیتی ہے سب تو پہلے میں او دیتے آپ عمل کیتا ہے. امام احمد فرماندے جدوں مینوں پتہ لگیا نا کہ نبی پاک علیہ السلام دی سنت حجامہ لگوانا سینگی لگوانا آپ فرماتے ہیں میں ایک دینار دے کے اپنے جسم تے حجامہ لگوایا تاکہ میں نبی پاک علیہ السلام دی سنت تے عمل کرن والا ہو جاں. اللہ اللہ لہذا سانو چاہیے اسی بھی سنتاں تے عمل کریے. آئیے ذرا غور کرنا آج کل تے حجامہ عام ہو گیا نا ڈاکٹر عام کر دیتا ہے تاں سانو کئیاں نو پتہ لگ گیا ہے اور بندے اس وجہ تو علاج کروان دے نے. علاج کرواؤ اگر اسی سنت سمجھ کے علاج کرواواں گے علاج بھی ہو جائے گا ساڑھے نامہ اعمال چ اللہ اجر بھی لکھ چھڑے گا.
آئیے حضرات محترم ذرا غور کرنا، توجہ کر دے جانا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں تے ذرا غور کرنا، جڑیاں اسی چھوڑ دتیاں بھلا دتیاں نے، جڑیاں ترک کر دتیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ میری تہاڈی اماں جان سیدہ طیبہ طاہرہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کولوں پوچھیا گیا، سوال کیتا گیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے اماں جان ذرا دسو نا، کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام کسی خاص دن دے اندر کوئی عمل خاص کر لیا کر دے سن، یعنی اینا دنوں دے اندر میں نیکی دا کم کرنا ہے، اس مہینے دے اندر فلاں ہفتے دے اندر فلاں گھنٹے دے اندر میں نیکی دا کم کرنا ہے؟ تے سیدہ عائشہ فرماندیاں نے نا نا نا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جو کدے نہیں کیتا، کوئی دن خاص کر لیا نبی پاک علیہ السلام کی کر دے سن۔ اما جان فرماندیاں نے کائنات دے دنیا دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں بھی کوئی عمل کر دے سن ہمیشہ دا عمل کر دے سن، چند دنوں دا عمل کدے نبی پاک علیہ السلام نے نہیں کیتا، اپنی مرضی واسطے عمل نہیں کیتا، اپنے مطلب لئی کدے نبی پاک علیہ السلام نے عمل نہیں کیتا۔ اللہ اللہ، اور سیدہ عائشہ بیان کر دیاں کائنات دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو کوئی نماز پڑھیا کر دے سن تے آپ پسند کر دے سن کہ میں اس نماز نو ہمیشہ پڑھیا کراں، یعنی یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت ہے، اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ حضرات دی وقار عمل تے ہمیشگی اختیار کرنا، کوئی بھی کام کرنا ہے تے ہمیشہ واسطے کر لینا ہے۔ آج میں ساڑھے ہاں رواج بن گیا ہے، نوجوان دیں جناب کالج اندر یونیورسٹی اندر پیپر شروع ہو جانے، عیدیاں نمازاں بھی شروع ہو جاندیاں، ساڑھے تے کوئی پریشانی آ جائے تے اسی جناب اللہ کے سجدے بھی کرن لگ پینے کاری صاحب دعا کرے آ جائیں، آپ بھی دعاواں کرنے راتاں نو اٹھ کے جاب دعاواں کرنے فجر دی نماز، ظہر دی نماز، عصر تے مغرب دی نماز، جدو کم ہووے ادو ساریاں نمازاں، جدو کم ہووے ادو سارے ذکر اذکار کر لینے تے جدو کم مک جائے کم ختم ہو جائے نا تے پھر مسجد کی ہوندی ہے، دعا کی ہوندی ہے، قرآن دی تلاوت کی ہوندی ہے، اسی بلا چھڑنے نہیں حضرات دی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت، آپ علیہ الصلوۃ والسلام دا انداز نہیں، آپ دا انداز ہمیشگی اختیار کرنا، آپ دا انداز نیکی ہمیشہ کرنا، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دینے نبی پاک دے کولوں جدوں پوچھیا گیا یا رسول اللہ اللہ پاک نو کیڑا عمل پسند ہے تے نبی پاک فرماندے نے اللہ نو عمل او پسند ہے جڑا ہمیشہ کیتا جائے پاویں تھوڑا کیتا جائے۔ اللہ اکبر، اے نہیں ہونا چاہیے کم پہ گیا تے دو سپاریاں دیاں تلاوتاں پیپر سر تے آ گئے تے سر سجدیوں چکن دے دل ہی نہ کریں گے، کوئی پریشانی بن گئی تے مسجد جو جان نو دل نہ کریں گے تے جدو معاملات حل ہو گئے ادو مسجد دا رائی بلا چھڑیا۔ اللہ اکبر، اللہ پاک سانو عملہ تے ہمیشگی دی توفیق نصیب فرما دے۔ اللہ اللہ، توجہ کیجئے حضرات دی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت عملہ تے ہمیشگی اختیار کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت نو بھلانا نہیں، کوئی بھی کام کرنا ہے تے ہمیشگی واسطے کرنا ہے، کوئی بھی عمل کرنا ہے تے ہمیشہ ہمیشلی کرنا ہے، 4 دن کم کر کے چھڑ نہیں دینا۔ آئیے ذرا غور کرنا ایک دوسرا عمل، آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے متعلق آندا ہے صحیح البخاری دی روایت دیگر حدیث دیاں کتاباں دے اندر بھی روایت آندی ہے نبی پاک علیہ السلام دے متعلق آندا ہے یعجبہ التیمن فی تنعلہ وترجلہ نبی پاک علیہ السلام ہمیشہ دائیں طرف دا کام کرنا پسند کریا کر دے سن نبی پاک علیہ السلام ہمیشہ سجے ہاتھ نال کام کرنو پسند کر دے سن کوئی چیز پکڑانی ہے سجی سیڈ تو شروع کرنا ہے کوئی کام کرنا ہے تے سجے ہاتھ نال کرنا ہے اے نبی پاک علیہ السلام دی سنت ہے حضرات دی وقار تسی تے اسی سمجھا کہ صرف کھانا پینا ہوئے تاں سجا ہاتھ نہیں حدیث مبارکہ دے اندر آندا ہے نبی پاک علیہ السلام جدو جوتا پہنیا کر دے سن اللہ دے محبوبوں تو بھی پہلے سجا پاؤں ڈالیا کر دے سن نبی پاک علیہ السلام جدو کنگی کریا کر دے سن ادو سر دی سجی سیڈ تو شروع کریا کر دے سن نبی پاک علیہ السلام جدو وضو کریا کر دے سن نبی پاک علیہ السلام سجی سیڈ تو شروع کریا کر دے سن اللہ اللہ حضرات دی وقار جو ساڑھے وچوں بڑیاں لوگاں نے اکثریت لوگاں نے اے سنتا پلا چھڑیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد اندر داخل ہوندے سن تے پہلے سجا پیر رکھنا بعد اندر جناب بایاں پاؤں رکھنا آج اسی مسجد وچ داخل ہونے ساڈا دھیان ہی نہیں ہوندا نبی پاک علیہ السلام واش روم جان لگ دے بیت الخلا واسطے نبی پاک علیہ السلام فرماندے نے پہلے کھبا پیر رکھنا ہے تے پھر سجا رکھنا ہے ساڈا دھیان ہی کوئی نہیں ہوندا اللہ اکبر اسی جناب اس جناب ایڈوانس زمانے اندر آکے اسی کہنے اسی لوگاں دی برابری کرنی ہے کھان پین اندر اے لوگاں دے چھوٹے چھوٹے بچے نے کبے ہاتھ وچ شے پڑھ کے کھان لگ پیندے نے ماں باپ انہاں نو منع ہی نہیں کر دے انہاں بچیاں دیاں عادتاں بن جاندیاں اللہ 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 حضرات دی وقار بلکہ ساڈے کول جیڑا ہن اس ایڈوانس زمانے دا کھان پین دا سامان آ گیا ہے اللہ چھری تے کانٹا فوگ تے نائف اے جناب پڑھے لکھے بندے جاندے نے تے کھبے ہاتھ وچ کانٹا پھڑ لیندے نے سجے ہاتھ وچ چھری پھڑ لیندے نے لو جی اسی سجے ہاتھ نال کٹاں گے نا تے جناب کھبے ہاتھ نال کھاواں گے نہیں حضرات دی وقار میرے نبی دی سنت کھانا سجے ہاتھ نال کم جیڑا بھی اچھا کرنا ہے او سجی سیڈ تو کرنا ہے تیرا بچہ جناب بائیں ہاتھ اندر کوئی چیز پکڑے تے انہوں منع کریا کر تیرا بیٹا کھبے ہاتھ نال کھاوے تے انہوں سمجھایا کر بیٹا نبی پاک علیہ السلام دی سنت سجے ہاتھ نال کھانا اللہ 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 بس اسی نہ ٹیکنالوجی سمجھ کے تے جناب جدت سمجھ کے اسی کہنے بس بندے نال قدم رل جائے موٹے نال موڈا رل جائے کوئی سانو اے نہ کہہ دے مسلمانوں نو پتہ کوئی نہیں اللہ اللہ نہیں حضرات تیری وقار ہر طرح دی جدت اپنی جگہ تے بجا ہوئے گی ہر کسی دے کھان دا انداز اپنی جگہ تے بجا ہوئے گا لیکن ایک مسلمان دا ایک وتیرہ اور شیوا ہونا چاہیے ہے پاویں سامنے کائنات بہ کے کھبے ہاتھ نال جویں مرضی کھا دی جائے جویں مرضی خلاف سنت کم کر دی رہے اے اپنے آپ نو حقیر نہ سمجھیا کرے اے اپنے آپ نو جناب احساس کمتری دا شکار نہ سمجھیا کرے اے لوگاں دے سامنے سچے ہاتھ نال کھا کے کائنات نو درس دے کائنات دے لوگوں تو اٹھے اپنے انداز ہونگے اسی آمینہ دے لال دا کلمہ پڑے آئے اسی کھبے ہاتھ نال کھانا کھا سکدے اللہ سانو سجی سیڈ نال محبت دی توفیق نصیب فرمائے اللہ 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 آئیے ایک گل چھوٹی جائیے پر اسی اس پاسے لگ گئے ہیں ساڑا دھیان کوئی نہیں ہوندہ اسی جمیں باہروں آئے بد پیر رکھیا مسجد بڑے جمیں جناب نکلن لگے جلدی جلدی باہر نکلو کوئی پتہ نہیں سجا رکھنا ہے کھبا رکھنا ہے کتھے سجی سیڈ دے کتھے کھبی سیڈ اللہ اکبر اللہ اللہ پاک کولوں دعا کروں اللہ سانو لحاظ خیال کرن دی توفیق نصیب فرما دے
اللہ اکبر حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں بنائیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ بنائیے محمد محمد پکاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا ایہو گیت سمسام گاندا چلا جا محمد محمد مسلمان بن جا مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دی سنت تے قربان ہو جا تے بدعت دے سر خاک بدعت دے سر خاک پاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا محمد محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے حضرات دی وقار ذرا توجہ کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں سی بلا دیتیاں نسی چھڑ دیتیاں اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے متعلق آندا ہے جناب سیدنا حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دیں ایک دن جناب انس گزر دے جا رہے نے رستے دے اندر تے گزر دیاں نظر پہ گئی رستے دے اندر چھوٹے چھوٹے بچے کھڑے کھیل دے وینے تے جناب انس نے انہاں نو السلام علیکم آکھیا تے نانی جناب انس فرمان دے نے اے لوگو میں ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ویکھیا اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے بالکل ایویں کیتا چھوٹے بچے کھیل دے پیسن نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں دے قریب تو گزرے تے آپ نے انہاں نو سلام کر دیتا ہے اگر آپ دے دی وقار دسو ذرا ساڈے وچوں کنے بندے نے جڑے نبی پاک علیہ السلام دی اس سنت تے عمل کر دے نے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اس فعل تے عمل کر دے نے اسی بچے تے دور دی گل مطلب نہ ہووے تے وڈیاں نو بھی سلام نہیں کر دیں گے حالانکہ حدیث مبارکہ دے اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دے اللہ دے نبی فرما دے تقرأ السلام علی من عرفت ومن لم تعرف اے کائنات دے لوگوں تسی بندے نو جانو تے پاویں نہ جانو تعلق ہووے تے پاویں نہ ہووے انہوں سلام کریا کر اللہ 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 اسی وڈیاں نو نہیں کر دے تے بچیاں نو کیویں کرنا ہے لو جی اسی بچیاں نو کیویں سلام کریاں اسی وڈے جو ہوئے سفید داڑیاں والے جو ہوئے ہیں ساڑیاں عمرہ زیادہ ہو گئیاں بالکل حضرات دی وقار عزت اپنی جگہ تے بجائیں گے عمر دا تقاضا اپنی جگہ تے بجائیں گے لیکن میرے نبی دی سنتیں تے سنت ادا کریا کر اللہ اللہ تسی کئی مجلساں وچ ویکھیا ہوئے گا شادیاں بیاواں تے ویکھیا ہوئے گا ایک ٹیبل ہوئے او دے تے جناب کو 5-7 بڑے بیٹھے ہون 2 بچے بیٹھے ہون نا تے زیادہ تر بندے بڑیاں نال سلام لے لیندے نے تے چھوٹیاں نال سلام نہیں لیں دے اللہ اللہ حالانکہ اس طرح نہیں ہونا چاہیے سانو نبی پاک علیہ السلام دی سنت مطہرہ تے عمل کرنا چاہیے اللہ اکبر کران گے نا جی انشاءاللہ ہاں اللہ نال وعدہ کریں انشاءاللہ العزیز نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں نالے اے سلام کرن دا فائدہ ہی بڑا ہوندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے اللہ دے نبی فرماندے نے صحابہ تانوں میں ایسا عمل نہ دساں جڑا تانوں جنت لے جائے جس نال تواڈے درمیان محبت پیدا ہو جائے جی یا رسول اللہ دسو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک دوسرے نو سلام کیا کرو تواڈے درمیان محبت پیدا ہو جائے گی تے اللہ تانوں اپنی جنت دا داخلہ عطا کر چھڈے گا اللہ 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 آئیے حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت مطہرہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں ذرا توجہ کرنا غور کر دے جانا حدیث مبارکہ دے اندر آندا ہے جناب سیدنا کعب بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دے بخاری دی روایت
اللہ دے نبی علیہ السلام دے متعلق فرما دے جدو نبی پاک علیہ السلام کسی سفر تو واپس آیا کر دیں گے اللہ دے محبوب علیہ السلام سب تو پہلے مسجد دے اندر تشریف لے آیا کر دیں تے نبی پاک علیہ السلام مسجد دے اندر آکے 2 رکعتاں نماز پڑھیا کر دے 2 رکعت نماز ادا کریا کر دے تے پھر نبی پاک علیہ السلام اپنے کارم در جایا کر دے اگر آپ دے دی وقار اسی بھی سفر کرنے اسی بھی جناب سفران تے جانے دسو ساڑھے اندر کنے بندے جڑے نبی پاک علیہ السلام دی سنت مطہرہ تے عمل کر دیں اگر آپ دے دی وقار سانو تے شکر ادا کرن لیا جانا چاہی دائیں اے میرے مالکہ تیریاں مہربانیاں تیرا فضل ہو گیا ہے میرے اللہ میں صحیح سلامت سفر تو واپس آ گیا تے میں تیرا شکریہ ادا کرن لی 2 رکعتاں پڑھ دیتیاں نے تیرے سامنے سجدہ رید ہو گیا اللہ اللہ اگر آپ دے دی وقار سنت جڑی اسی چھڑ دیتی ہیں آؤ در آگے چل دے جائیں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا نام آئے تے ٹلے نہ پیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام فرمان دینے کائنات دے لوگوں جدو تسی مرغ دے بولن دی آواز سنو نا مرغ دے بولن دیں جی یا رسول اللہ اللہ دے نبی علیہ السلام فرمان دینے تسی او دی آواز سن کے اللہ دا فضل منگیا کرو مالک کائنات کنو دا فضل حاصل کرن دی دعا کریا کر جدو مرغے دے بولن دی آواز سنو نا اللہ اکبر او تو اپنی زبان تو پڑھیا کر اللہم انی اسالک من فضلک اور نبی پاک علیہ السلام فرما دے جدوں تسی مرغے دی آواز سنو فضل تلاش کریا کرو فضل منگیا کرو اللہ پاک دا یا رسول اللہ وجہ کیے اللہ دے نبی فرما دے جدوں مرغا بول دائے او دے فرشتے نو ویکھ کے بول دائے اللہ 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 لہذا اس ویلے اللہ پاک دا فضل تلاش کریا کر مالک کائنات دا فضل حاصل کرن لئی دعا کریا کر اور نبی پاک علیہ السلام نے سے حدیث مبارکہ دے اندر فرمایا اللہ دے نبی فرما دینے جدو گدے دے بولن دی آواز سنو نا تے اللہ دی پناہ پکڑیا کرو کیونکہ گدا شیطان نو ویکھ کے بول دائیں اعوذ باللہ پڑھیا کر اللہ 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 اگر آپ دی وقار ہون اسی ویکھ لئیے نا اسی اپنا اندازہ لگا لئیے ساڑھے اندر کنے بندے نے جڑے دعا بادہ سن کے 2 کم کر دینے جڑے نبی پاک علیہ السلام نے دسیں اللہ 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 اگر آپ دے دی وقار ہے ایک گلہ آپ بھی یاد کر لو اپنی اولاد نو بھی یاد کروا دے اللہ اکبر اللہ پاک دے پاک نبی دی پاک سنت تے عمل کرانگے مالک کائنات اجر بھی عطا کرے گا فصل بھی عطا کرے گا تے اللہ شیطان تو محفوظ بھی فرما لے گا اللہ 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 نبی پاک علیہ السلام دیاں سنتاں بناؤ نبی پاک علیہ السلام دا طریقہ بناؤ نا غدرات دی وقار آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام دی ایک اور سنتاں بڑیاں نے میں جلدی جلدی ذکر کردہ جا رہے ہیں تاکہ جتنیاں زیادہ ہو سکن میں گوش گدار کر دے نبی پاک علیہ السلام فرما دینے کائنات دے لوگوں اگر میں اپنی امت مشقت محسوس نہ کردہ تے میں اپنی امت نو ہر نماز لئی مسواک کرنا ضروری قرار دے دیندہ نبی پاک علیہ السلام دی سنت مطہرہ مسواک کرنا نبی پاک علیہ السلام فرما دینے جڑا بندہ سنت سمجھ کے مسواک کردہ ہے ایک تے ایدے منہ دی صفائی ہو جاندی ہے تے دوسرا رشاندہ رب رادی ہو جاندہ ہے اللہ اللہ اسی برش کرنے ہیں نا کیوں جی منہ دی صفائی کرنے ہیں نا او چلو کر دے رہو لیکن نبی پاک علیہ السلام کی سنت سمجھ کے مسواک بھی کرو منہ دی صفائی بھی ہو جائے گی نبی دی سنت تے بھی عمل ہو جائے گا رب دی رضا بھی حاصل ہو جائے گی
اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں جڑیاں سی بلا دتیاں نے جڑیاں سی چھڑ دتیاں اللہ اکبر آئیے ذرا غور کرنا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں نو اپنے سینے لگاؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں نو اپنے سینے لگا لیجئے حضرات دی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دے توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام فرما دے نے جدو تسی اذان سنو نا اذان سن کے تے مؤذن دے نال نال اذان دے کلمیاں دا جواب دیا کر جویں جویں مؤذن کہی جائے اوویں اوویں آکھیا کر اوویں اوویں اپنی زبان تو جملے ادا کردا رہیا کر حی علی الصلاۃ حی علی الفلاح لا حول ولا قوت الا باللہ پڑھیا کر اور نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دے جدو اذان مکمل ہو جائے نا اذان پوری ہو جائے اللہ دے محبوب فرماتے نے پھر میرے تے درود پڑھیا کر نماز جناب اذان جدو ہو جائے تے اذان تو بعد درود پاک پڑھیا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پاک دی برکت اتاریا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پاک پڑھیا کر اور اللہ دے نبی فرماتے نے میرے واسطے مقام وسیلہ بھی دعا کریا کرو اللہ دے محبوب فرماندے نے جیڑا بندہ عمل کرے گا حلت لہو شفاعتی میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان کرنا وا یہ بندہ دعا کرے گا درود پڑھے گا کل قیامت والے دن میں اس بندے دا رب دے دربار چ سفارشی بن جاؤں گا اللہ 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 اکبر اللہ حضرات دی وقار ہن یہ سنت سانو یاد ہے وے لیکن اسی اینو ادا نہیں کردے حضرات محترم گھر اندر بیٹھے ہاں اپنی گپاں دے اندر اپنے جناب کماں وچ لگے ہاں گلاں باتاں جاریاں ساری ادھر اذان ہو رہی اسی اذان دا جواب دینا بھی مناسب نہیں سمجھدے اذان ہوندی پئی ہے لیکن جواب دین تے دل ہی نہیں کردا دھیان ہی نہیں پیندا حضرات دی وقار حالانکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یہ دیتے بڑی بڑی خوشخبری سنائی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یہ دیتے بڑا بڑا اجر سنا دیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یہ دے واسطے بڑے بڑے جناب ثواب دا سانو دس چھڑے آئندیا دے دیتا ہے لہذا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سنت سمجھ کے اذان دا جواب دیا کر بعد اندر دعا بھی پڑھیا کر ایدے نال ایک تے سنت زندہ کرن دا ثواب مل جائے گا تے دوسرا نبی پاک دے سفارش دے اسی حقدار ہو جاواں گے اللہ سانو عمل دی توفیق نصیب فرمائے اللہ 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 آئیے حضرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک اور گل سننا اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں لا يرد الدعاء بین الاقامۃ والصلاۃ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کائنات دے لوگ اللہ اللہ لا يرد الدعاء بین الاذان والاقامہ جدوں اذان ہو جائے تے اذان ہون تو لے کے تکبیر ہون تک دے درمیان دا جڑا وقت ہے اللہ پاک نو بڑا محبوب وقت ہے بڑا پیارا وقت ہے اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ اذان تو بعد تے تکبیر تو پہلا پہلا دعا مانگ لیندا ہے اللہ پاک دی دعا نو رد نہیں کر دے اے بندہ دعا مانگدا ہے میرا مالک کہندا ہے میرے بندیا تو دعاواں مانگ لیاں آ میں تیریاں دعاواں پوریاں کر دیاں میرے سونےاں تو دعاواں مانگ لیاں آ میں تیریاں التجاواں پوریاں کر دیاں میرے سونےاں تو میرے نبی دی حدیث مان کے سنت مان کے تو دعا کر لیے میں انج کواں حضرات اللہ فرماندے نے میرے بندیاں تیرے ہاتھ بعد وچ زمین وال جان گے میں اللہ پہلے ہی تیریاں ساریاں مراداں نو پوریاں کر دیاں گا دعا کرنی چاہیے اذان ہو جائے نا دھیان کڑی وال نہیں ہونا چاہیے کدوں قاری صاحب آن گے 2 منٹ لیٹ ہو گئے نے 1 منٹ لیٹ ہو گیا لو جی کھڑے ہو جاؤ نہیں بڑے اطمینان نال بیٹھو سکون نال بیٹھو مسجد وچ اسی آ تے گئے ہاں نماز پڑھن آ گئے ہاں اللہ دے سامنے آ گئے اسی مالک کائنات کولوں اپنی حاجتاں واسطے دعا کر لو مالک کائنات کولوں اپنی پریشانیاں دے حل لئی دعا کر لو حضرات دی وقار
یہ میرے نبی دا فرمان ہے جڑا اس وقت اندر دعا کرے گا اللہ دی دعا نو کدے رد کر دے نہیں کر دے. اللہ اللہ اللہ. آئیے حضرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دعا کیجئے دعا کیجئے. دعا کرو گے اللہ پاک دعاواں قبول کر لین گے. آؤ ذرا غور کرنا توجہ کرنا. اے ہن اپنے گریباں چ اسی نظر آپ مارنی ہے اسی انہاں سنتاں تے کنا کو عمل کرنے ہاں اسی انہاں سنتاں نو کنا کو اپنانے ہاں. حضرات دی وقار اللہ اللہ اللہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کو اور حدیث مبارکہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں جدو ہوا چلنی بدل بگرجنے نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے تے جناب پریشانی دیا سارا جانے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے تے محسوس ہون لگ پینا اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام پریشانی دے عالم اندر نے. تے میں پوچھنا یا رسول اللہ جدو ہواواں چل پینا جدو بدل گرجن لگ پین بدلاں دے اندر آواز لگ پین یا رسول اللہ لوگ بڑے خوش ہو جاندے نے تے جدو بدل گرجدے نے تے ہواواں چلدیاں نے تسی پریشان کیوں ہو جاندے ہو. یا رسول اللہ میں نے تواڈے چہرے تو پریشانی دے اثار نظر آن لگ پیندے نے. اللہ اکبر. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے عائشہ کی گارنٹی ہے انہاں بدلاں وچ اللہ دا عذاب نہیں ہوئے گا. اللہ اللہ. انہاں ہواواں وچ رب دا عذاب نہیں ہوئے گا کیونکہ اللہ دے نبی فرماتے ہیں کہ قوم نو اللہ پاک نے اس سے ہوا دے نال ہلاک کر دیتا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام پناہ منگیا کر دے سن. اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام بدل دے گرجن تے ڈر جایا کر دے سن پریشان ہو جایا کر دے سن. اللہ اللہ اللہ. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کائنات دے لوگوں جدوں بدلاں وچوں بارش آ جائے نا پانی دے قطرات اترن لگ پہننا ادو اللہ کولوں دعا کریا کرو. جدوں بارش آ جائے ادو مالک کائنات دے سامنے ہاتھ چک لیا کرو. اللہ اللہ. یا رسول اللہ فائدہ کی ہوئے گا. اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگوں بارش وچ کیتی ہوئی دعا نو بھی اللہ رد نہیں کرن گے اللہ انہاں دعاواں نو قبول کر لین گے. اگر آپ دی وقار ذرا غور کرنا ہن توجہ کرنا اسی تے تسی اپنے گریبان اندر نظر مار کے ویکھ لئیے گے جدوں بارش ہوئے نا ادو سانو پکوڑے بنانے یاد رہندے نے سموسے کھانے یاد رہندے نے انجوائے کرنا ریفریشمنٹ دا کوئی انتظام کرو بھی چھیتی چھیتی موسم بڑا سونا ہو گیا ہے بالکل حضرات دی وقار حلال کھاؤ جویں مرضی کھاؤ جویں تہاڈا دل کرے کھاؤ لیکن اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت کدے نہ بھولنا. اور پریشانی وچ مبتلا ہو تکلیف وچ مبتلا ہو بیماری اندر مبتلا ہو جدو بارش دے قطرات اتر پین ادو اللہ دی رحمت جدو اتر پوے جدو مالک کائنات دا ساڈے تے فضل ہو جائے نا ادو رب اگے ہاتھ چک لیا کرو. اللہ دے نبی فرماندے نے بندہ بارش ویلے دعا کردا ہے اللہ پاک دی دعا نو قبول کر لیندا ہے. ہن سانو سارا کچھ یاد ہے منڈے کہندے نے موٹر سائیکل کڈ لو باہر چلیے اپنا یاراں بیلیاں نال پھر کے آئیے بیبیاں کہندے نے چلو جی چھاتے چلیے نہ کے آئیے فلانا کام کر لئیے آ بھی شے بنا لئیے او بھی کھا لئیے او بھی کھا لئیے سارا کچھ سانو یاد ہے. اگر نہیں یاد تے نبی پاک علیہ السلام دی سنت نہیں یاد کہ اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام بارش بسن ویلے اللہ کولوں دعا کریا کر دے سن. اللہ سانو توفیق نصیب فرمائے. اللہ اللہ اللہ. حضرات دی وقار ذرا غور کر دے جانا توجہ کر دے جانا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں بنائیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ بنائیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نقش قدم تے چلیے نہ سنتاں نو بھلا نہ دے آ جائیں گے کہ سانو نہ یاد رہن اولاد نو بھول جائے اگوں انہاں دی اولاد بھول جائے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں مک نہ جان. لہذا حضرات دی وقار نبی پاک علیہ السلام دے امتی کرام دے تے سنتاں تے عمل کریا کرو. اللہ اللہ اللہ. توجہ کرنا حضرات دی وقار آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگوں میریاں سنتاں اپنایا کرو میریاں سنتاں تے عمل کریا کرو ذرا توجہ کرنا غور کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک اور سنت بڑی پیاری اے ساڈے بڑے فائدے دی ہے پر اسی بھلا دتی ہے حضرات محترم بڑے بڑے نمازاں پڑھنے والے بھی اس سنت تے عمل نہیں کر دیں اے سنت کیڑی ہے اے استخارہ کرنے والی سنت ہے حدیث مبارکہ دے اندر آندا ہے راوی بیان کر دین نبی پاک علیہ الصلوۃ والسلام سانو استخارہ انج سکھایا کر دے سن جویں اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام سانو قرآن پاک دی کوئی سورت سکھایا کر دے سن اللہ دے نبی سانو استخارے دی دعا ایویں سکھاندے سن جویں نبی پاک علیہ السلام نے سانو قرآن دی کوئی سورت سکھائی ہے حضرات دی وقار نبی پاک علیہ السلام فرماندے سن کائنات دے لوگوں جدوں کوئی کام کرنا ہوئے نا جدوں کوئی معاملہ کرنا ہوئے ادو رب نال مشورہ کریا کر ادو استخارہ کریا کرو نا اسی لوگاں نال تے مشورے کرنے آں اپنے بیٹی بیٹی دا رشتہ کرنا ہے محلے دار کولوں پوچھ لینے آں رشتہ دار کولوں پوچھ لینے آں کاروبار کرنا ہے متعلقہ بندے نال مشورہ کر لینے آں جگہ لینی ہے متعلقہ بندے نال رابطہ کر لینے آں اپنے ہر کم لئی ہر طرح دا مشورہ سی لوگاں نال کر لینے آں یاراں بیریاں تے سجنا نال کر لینے آں لیکن فیصلہ بادی آجے نہیں کر دے تے اس رب نال مشورہ نہیں کر دے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے سانو استخارہ سکھایا اللہ دے نبی فرماندے نے جدوں کوئی کام کرنا ہوئے نا 2 رکعتاں پڑھ لیا کرو تے پھر دعا کریا کرو اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدرتک واسألک من فضلک العظیم فانک تقدر ولا اقدر وتعلم ولا اعلم وانت علام الغیوب اللہم ان کنت تعلم ان هذا الامر خیر لی فی دینی ومعاشی وعاقبت امری فقدره لی ویسره لی ثم بارک لی فی وان کنت تعلم ان هذا الامر شر لی فی دینی ومعاشی وعاقبت امری فاصرفه عنی واصرفنی عنہ وقدر لی الخیر حیث کان ثم اردنی به دعا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سکھائی ہے اللہ اللہ انشاءاللہ کسی ساتھی نے چاہیے ہوئے تو رابطہ کرے جناب محترم ذرا غور کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعا سکھائی اللہ دے نبی فرماندے نے 2 رکعتاں پڑھ لیا کرو تے دعا پڑھ لیا کرو تے جدوں حاصل امر دا جملہ بولنا ہے اوتھے اپنے کم دا نام لینا ہے اگر کم دا نام نہیں آ رہا نہیں لے سکدے ذہن اندر رکھ لو دل وچ خیال رکھ لو نا اے دعا پڑھ لو نا 1 بار 2 بار 3 بار 4 بار 10 بار جنی باری ہو سکے استخارہ کر لو نا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی سنت جدوں بھی کام کرنا استخارہ کرنا ہے اے استخارہ اس مالک کائنات دے نال مشورہ حضرات دی وقار اللہ اکبر اللہ لہذا اس رب نال مشورہ کریا کرتے آپ استخارہ کریا کر لوگاں نو نہیں کہنا استخارہ آپ کرنے والا عمل ہے کام تیرا استخارہ بھی تو ہی کرنا ہے تے اے بھی کوئی نہیں گل جی میں لوگاں بنا چڑیے بھی استخارہ راتی کرنا ہے تے پھر سو جانا ہے تے خواب جو رب نے دسنا ہے نہیں استخارہ تسی کرنا ہے اگر اللہ پاک نے تواڈے واسطے اس کام اندر بہتری لکھی ہوئی نا تے مالک کے کائنات تواڈے لئی رستے آسان کر دے گا اس کام ول تواڈا دل مائل کر دے گا لہذا کوئی بھی نیک عمل کرنا ہوئے اپنی بیٹی دا رشتہ کرنا ہوئے اپنے بیٹے دا رشتہ کرنا ہوئے نا تے اودوں جناب اللہ پاک نال مشورہ کریا کرو مالک کے کائنات دے نال مشورہ مشاورت کر لیا کرو کیونکہ کائنات دے ہر بندے دا مشورہ غلط ہو سکدا ہے رب العالمین دا مشورہ غلط ہو سکدا سارے بولو ہو سکدا مشورہ کریا کرو مالک نال آکھیا کر میرے اللہ اسی تیرے گناہگار خطاکار سیاہکار ماڑے جے بندے ہاں تیرے بوے تے آ گئے اسی آ کام کرنا ہے اللہ ساڈے واسطے اس کام اندر بہتریاں پیدا کر دے
اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیں گے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت مطہرہ مشورہ کرنا مالک کائنات دے سامنے اپنا معاملہ رکھنا حضرات دی وقار اج اسی اس گل نو چھوڑ دیتا ہے اسی کاروبار کرنا ہے پیسہ سارا اکٹھا کر لیا ہر طرح دے ایکسپرٹ بندے کولوں رائے ہر طرح دی لے لئیے ہر بندے کولوں ہر شے پوچھنا پسند کر لے آئے اگر نہیں کیتا تے استخارہ نہیں کیتا ہر بندے نال مشورہ کر لیا اگر نہیں کیتا تے رب العالمین نال نہیں کیتا اگر آپ تے نہیں وقار میرا تے ایمان ہے جے رب نال مشورہ کران گے تے انشاءاللہ اللہ ساڈے کماں چ برکت پائے گا اللہ رشتیاں چ برکت پائے گا اللہ کاروبار چ برکت پائے گا لہذا حضرات تے نہیں وقار استخارہ کیجئے استخارہ کریا کرو کسی بھی کام دے اندر اللہ پاک سانو توفیق نصیب فرما دیں گے آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دیاں سنتاں جنیاں سی چھڑ دیتیاں انہاں دا ذکر تواڈے سامنے کر رہے ہیں آؤ ذرا آخری گل کریے تے گل مکائیں گے نبی پاک علیہ السلام دے متعلق حدیث مبارکہ دے اندر ہوندا ہے نبی پاک علیہ السلام اللہ پاک دے کولوں اجازت منگدے نے اے میرے مالکا مینوں اپنی ماں آمنہ دی قبر تے جان دیاں اجازتاں دے دیو نا نبی پاک علیہ السلام نو پہلے منع کیتا گیا پھر اجازتاں دے دیتیاں گئیاں راوی بیان کر دینے اللہ دے محبوب علیہ السلام نبی پاک علیہ السلام اپنی والدہ محترمہ دی قبر تے چلے جان دے نبی پاک علیہ السلام قبر تے جا کے ماں نو یاد کر کے رون لگ پئی دے ماں دیاں محبتاں یاد کر کے نبی پاک علیہ السلام رون لگ پئی دل حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی آنکھاں کیویں برسیاں ذرا غور کرے آجے توجہ کرے آجیں گے صحابی بیان کر دینے اللہ دے نبی علیہ السلام آپ بھی رو پے تے آپ نو ویکھ کے نبی پاک علیہ السلام دے صحابہ بھی رون لگ جان دل حضرات دی وقار انہاں ماواں دی قدر تے انہاں نو جنہاں دے سر تے ماواں دا سایہ کوئی نہیں انہاں ماواں دی محبت دی قدر تے انہاں بندیاں نو پوچھنا جنہاں کول ماں دیاں محبتاں کوئی نہیں نبی پاک علیہ السلام اپنی اماں جان دی قبر تے بیٹھے نبی پاک علیہ السلام اپنی ماں دی قبر تے بیٹھے اللہ دے نبی او ویلا یاد کر دے ہون کے جدوں چھوٹی جئی عمر تے ماں داغ مفارقت دے گئی ہیں ماں دیاں محبتاں تو ساڈا محبوب محروم ہو گیا ماں دے پیار تو نبی پاک علیہ السلام جدوں محروم ہو گئے اللہ دے محبوب اس ویلے نو یاد کر دے ہون گے تے سوچ دے ہون گے نا ماں جی اللہ تانو کدے زندگیاں دیندا تے تسی ویکھ دے اللہ پاک نے تواڈے پتر نو کنیاں شاناں عطا کر دتیاں اللہ پاک نے تواڈے پتر نو کتنا مقام تے مرتبہ عطا کر دیتا ہے اللہ اللہ اج بھی ایویں دے کئی بندے لب جاندے اج بھی ایویں دے کئی لوگ نظر آ جاندے حضرت صاحب سانو اللہ پاک نے بڑا کچھ عطا کر دیتا ہے پر اج ساڈی جناب اس جناب ہیں ساڑی رفت تے بلندی نو تے ساڑے دولت نو تے ساڑے مال نو تے ساڑے کاروبار نو تے ساڑیاں عزتاں نو ویکھن واسطے نہ ساڑی ماں رہی ہے نہ ساڑا باپ رہا ہے حضرت صاحب اللہ پاک نے بڑا کچھ عطا کر دیتا ہے لیکن ویکھن والی اماں تے ہے ہی کوئی نہیں آج بندیاں دے دلاں وچ خواہشات ہوندیاں نے کاش میری ماں زندہ ہوندی تے میریاں عزتاں ویکھ دے میرا ابا جیندا ہوندا تے میرا مال و دولت ویکھ کے راضی ہو جاندا نبی پاک علیہ السلام اپنی ماں دی قبر تے بیٹھے روئی جا رہے ہیں اگر آپ تے دی وقار انہاں ماپیاں دی قدر کرو انہاں ماواں دا احترام کرو ٹر جان گیاں تے پھر انہاں دی جناب اہمیت دا پتہ لگے گا پھر انہاں دے پیار دی سمجھ آئے گی اللہ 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 نبی پاک علیہ السلام اپنی ماں دی قبر تے بیٹھے نے روئی جاندے نے اللہ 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 اور نبی پاک علیہ السلام فرماتے نے کائنات دے لوگوں اتنے
نبی پاک جدوں زیارت کرن لئی آئے نا تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگو انہاں قبراں دیاں زیارتاں کریا کرو انہاں قبراں نو بھلا نہ دیا کر اے نہ ہووے اج تیری مائی تیرا باپ ٹر گیا اج جناب ایک مہینہ تے تو روز جاندا رہے تے پھر تو تھوڑا جا وقفہ پا لویں پھر ہفتے بعد پھر مہینے بعد پھر سالاں بعد تے پھر ایک وقت ایسا آ جائے تینوں اپنے باپ دی قبر دا نشان بھی یاد نہ رہے تینوں اپنی ماں دی قبر دا نشان بھی یاد نہ رہے نہ سونیا جس ماں نے تینوں پالیا ہے تینوں پوس کے جوان کیتا ہے او دی قبر دا نشان نہ بھول جاویں اللہ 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 اس ماں دیاں محبتاں کدے نہ بھلا دیویں اور دعا کرو اللہ ساڈے والدین نو صحت والی زندگی عطا کر دے جنہ دے ٹر گئے نے اللہ پاک انہاں دی مغفرت فرما دے غدرات دی وقار اللہ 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 ماواں بڑی محبت والیاں اللہ اکبر کیوں نہ میں محبت دی گل سناتا جاواں تے گل مکاندا جاواں کون ماں ہویا کر دیے ماں جیسا دنیا تے ملدا نہ پیارے ماواں نال زندگی دی وکھری بہارے ماں جیسا دنیا تے ملدا نہ پیارے ماواں نال زندگی دی وکھری بہارے ماواں نال زندگی دی وکھری بہارے پہلے 9 مہینے تینوں پیٹ وچ چالیا پھر تکلیفاں سہ کے سینے نال لا لیا سینے نال لا لیا سونے سونے نام دے کے سینے دے دی ٹھارے ماواں نال زندگی دی وکھری بہارے کون ماں ہوندی ہے غدرات دی وقار بچپن وچ تیرا روونا ستاونا ادھی ادھی راتی اٹھ کے ماں نو جگاونا ماں نو جگاونا بسم اللہ پڑھ کے تے ہو گئی بیدارے ماواں نال زندگی دی وکھری بہارے ماواں نال زندگی دی وکھری بہارے یارو اللہ پاک دل ماں دا بنا کے پھر وچ بچیاں دا پیار وسا کے او پیار وسا کے اپنے کرم دے دا اشارے ماواں نال زندگی دی وکھری بہارے اللہ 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 نبی پاک علیہ السلام نال رو رہنے تے نال اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے میرے صحابہ انہاں قبراں دیاں زیارتاں کریا کرو انہاں قبراں تے جایا کرو یا رسول اللہ وجہ کیے اللہ دے نبی فرماندے نے قبراں دیاں زیارتاں کریا کرو پھر موت نہیں بھول دی قبر ویکھدے رہیا کرو بندہ اپنی موت یاد رکھدا ہے انہاں قبراں تے جایا کر اللہ اللہ جا کے اپنے پیاریاں لئی دعا کریا کر اللہ اکبر انہاں دی زیارت کریا کر تے اپنے دل نو سمجھایا کر اپنے دل و دماغ نو سمجھایا کر اوے کنا گناہاں وچ لگا ہویا ہے قبر تے کھڑا ہو کے اپنے نفس دا محاسبہ کریا کرنا قبر تے کھڑا ہو کے اپنے آپ نو بلایا کر اپنے اندر نو آواز دیا کرنا اوے کملیا کنا گناہاں وچ لگا ہے کہ تیری ماں نہیں رہی باپ نہیں رہا تیرا خاندان تے کنبہ قبیلہ نہیں رہا تے کملیا رہنا تمہیں کوئی نہیں کیوں رب نو بلا چھڑے آئے کیوں مالک کائنات دا در چھڑ چھڑے آئے کیوں رب العالمین نال بے وفائیاں شروع کر دیتیاں اوتھے کڑا ہو کے اپنی آخرت یاد کر اپنے نفس دا محاسبہ کرنا اللہ دے نبی علیہ السلام فرما دے جڑا قبراں دیاں زیارتاں کردا رہندا ہے اونوں آخرت یاد رہندی موت یاد رہندی حضرات دی وقاروں ساڈے وچ دسو کنے بندے نے جڑے کم کر دین کوئی نہیں کردا جدا کوئی قریبی فوت ہو جائیں گے شروع
شروع وچ جاندا ہے تے بعد وچ جانا بھی چھڑ دیندا ہے اللہ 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 پہلے بابے بزرگاں دے متعلق سنیدا سی جی او فلانے بزرگ نے ہر جمعے والے دن قبرستان جاندے نے جا کے دعا کردے نے اج نہ اسی آپ جانے ہاں نہ سانو جاندیاں نو ساڈیاں اولاداں ویکھدیاں نے اندازہ آپ کر لو جی اسی نہیں جاندے تے ساڈیاں قبراں تے ساڈیاں اولاداں نے بھی نہیں آنا حضرات تے دی وقار لہذا ای وی نبی پاک دی سنت تے قبراں تے جایا کرو دعا کریا کرو جناب جڑے فوت شدگان نے انہاں دی مغفرت دی دعا کریا کر اپنے والدین لئی دعا کریا کر اج تو کرے گا ادھر نبی دی سنت ادا ہو جائے گی ادھر تیرا بچہ وہ ویکھدا پیا ہے کہ میرا باپ میرے دادے دی قبر تے دادی دی قبر تے آ کے دعا کردا ہے اے پتر ویکھے گا جدوں تیریاں اکھیاں بند ہون گیاں انشاءاللہ تیرا پتر بھی تیرے لئی دعا کرن آئے گا لہذا سنت بھی ادا ہو جائے گی تیری دعا دا تیرے مگرو بندوبست بھی ہو جائے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین